دے تھلے 2500، 2600۔ سارے سودیاں دا زور پیندا جا رہیا۔ کھویا، کھویا، کھویا۔ سمی دا وی ریٹ کوئی۔ سر سلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج جیہڑا ہے نا، ایہہ 15 تاریخ ہے تے اتوار دا دن ہے۔ تے انشاءاللہ اگے فروٹ آنے آئی دا ہے، مختلف چیزاں دی جیہڑا نا ریٹ پچھی دین، کیونکہ روزے ماشاءاللہ نیڑے نیڑے جیویں آ رہے نا، تے اوویں اوویں بڑی تیزی ہوندی جا رہی ہے۔ باقی سودے وی انشاءاللہ منڈی چ آونے شروع ہو گئے نیں۔ ایس ٹائم اسی آئے آں پیٹیاں والے بازار وچ، جدھے ایکسپورٹ دا مال زیادہ ہوندا ہے، کیونکہ ایتکی تہانوں پتہ ہے کہ ایکسپورٹ جیہڑا نا بند ہے، مال جیہڑا نا ایتکی بڑے پریشان ہن ویچن والے بندے۔ تے انشاءاللہ کوشش کرنے آں، ریٹ پچھنے آں کہ ریٹ کنے دانے نیں یا کی ریٹ ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کی حال، ٹھیک ہو؟ الحمدللہ جناب۔ میں کہیا سر، کنے دانے نیں؟ 36 دانے نیں جی۔ 36 دانے the rate کی ہے سر؟ جی، 1250 روپے۔ 1250 روپے۔ عام جیہڑا وکدا پیا، اوہ وی ایہو ای ریٹ تے وکدا پیا؟ نہیں جی، کوئی 100 اتے، کوئی تھلے، بس۔ نہیں، نہیں، اوہ تقریباً ایہو ای ریٹ وکدا پیا۔ مال اوویں دے پیسے۔ ہاں، تقریباً ریٹ جیہڑا نا، چنگا مال جیہڑا نا، اس طرح 1200؟ 50 روپے۔ 1250 روپے۔ اگے تہانوں پتہ ہے، دوانا وی آیا ہویا، دوانا وی جیہڑا نا۔ حاجی صاحب پتہ نہیں کتھے چلے گئے۔ حاجی صاحب، ذرا دس جاؤ نا، دوانے پر دس جاؤ نا۔ ہاں۔ اوہناں نوں ایہہ وی پتہ ہے کہ حاجی صاحب کہندے ہوندے سسی دے باغاں دا۔ حاجی صاحب، کی ریٹ ہے دوانا؟ ایہہ تربوز 140 روپے کلو، 3000 دی پیٹی۔ ایہہ 25 کلو وزن ہے جی۔ گارنٹی نال لا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ وی لکھو سندھ دا۔ نہ، نہ، نہ۔ سندھ دا نہیں، ایہہ کراچی دا۔ جے کوئی تہاڈے کول لینا چاہوے تے کوئی رابطہ روبطہ؟ دکان نمبر 31 سی۔ ہاں جی۔ حاجی دے پاس۔ گل ہوئی نا، ویکھ۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ ایہہ اس ٹائم جیہڑا نا، کیونکہ اسی زیادہ جیہڑا نا پیٹیاں والی سائیڈ تے ہیں کہ اوہدے جدھے ایکسپورٹ دا مال ہوندا ہے، کیونکہ ایتھے زیادہ جیہڑا جنا وی ہے نا، اوہ ایکسپورٹ دا مال ہی ہوندا ہے۔ ایکسپورٹ دا جیہڑا نا اسی ریٹ the پتہ کرنا ہے کہ کی حساب کتاب جیہڑا نا اس ٹائم چلدا پیا۔ من لو تہاڈی۔ ایہدے ہوندا ہے پیٹیاں والا مال، ایہدے دوسرا مال گھٹ ہوندا ہے، دوسرا مال گھٹ ہوندا ہے۔ ایہدے زیادہ جتنا وی ایہہ لگا ہوندا نا، زیادہ ایکسپورٹ مال ہوندا ہے یا دوسرا 100 دانا، 80 دانا، اوہ لگیا ہوندا ہے۔ اوہ صرف اس ٹائم گاہک وی ہے، گاہک وی بڑا زبردست نکلا ہوندا، گل کرن دا وی موقع نہیں مل رہیا، کیونکہ گاہک ہووے نا تے فیر اوہ اوہدے خیال جیہڑا نا لگے ہوندے نیں۔ تسی ویکھیا ماشاءاللہ، ہن اسی ریٹ پچھاں گے نا، بڑے خوش ہن لوک ہن جیہڑے ویچن والے نا۔ اس ٹائم چار چفیرے جنیاں وی ہن نا، ایہہ ریڑھیاں لگ گئیاں کھجور دیاں، کیونکہ کم ہی ہن کھجور دا ہے۔ تے نالے رش بہت ہیگا، جدھے ویکھو تہانوں ہن اس ٹائم کھجور دا ہی جیہڑا نا آ رہیا، کھجور دا ہی جیہڑا نا جدھے وی آ رہیا کھجور دیا۔ ماشاءاللہ جی، جٹ صاحب ہوراں نے کھجور لا لئی ہوئی ہے۔ ایہہ وی یاد رکھیا کہ جٹ صاحب ہوراں نے کھجور لا لئی ہوئی ہے۔ برانڈ وی، ایہہ نہیں ہے بھئی تھوڑی بہتی جیہڑا نا، نہیں، اچھے والی لائی ہے۔ ٹھیک ہے۔ کھویا، کھویا، کھویا۔ کھویا کی ریٹ ہے؟ ایہہ سیل دا کی ریٹ ہے؟ چاکلیٹ کی ریٹ ہے، کھویا کی ریٹ ہے؟ چاکلیٹ 800، کھویا؟ کھویا وی 800۔ ایہدا ریٹ زیادہ۔ سیل the rate 500۔ اللہ اکبر۔ ہاں۔ اچھا، اوہ 400۔ نہیں، نہیں، اوہ تاں ایہدے نال وی بڑی زبردست ہے۔ ادھر رمضان آفر ہے۔ رمضان آفر ہے۔ سر، دس دیو نا کی آفر لائی ہے؟ آفر لائی، ڈسکاؤنٹ ہے، وڈے قصائی آئے، 700 ویچدے پئے۔ بالکل۔ 500 ویچدے پئے، ایہہ 600 ویچدے، ایتھے 400 ہے۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو جی، جٹ صاحب ہوری کہندے نیں ایہہ 700 وکن والی، اسی 400، 500، دو ریٹ لائے نیں۔ ہاں جی۔ اگر کوئی آئے گا، ہو سکدا جنے ہو سکا اونے کراں گے رمضان واسطے۔ پیار ہوئے گا، لیکن آنا ضرور ہے۔ اصل آنا ضروری ہے، ایہہ نہیں ہے بھئی اوہ دیکھو نا، رش جتھے ویکھو، اس ٹائم کھجوراں تے رش ہے، سب توں زیادہ جیہڑا نا رش کھجوراں والی سائیڈ تے ہی ہے۔ لک جا، لک جا، لک جا ظالما، لک جا، لک جا۔ میں کہیا سر، کی حال ہے؟ میں کہیا خربوزہ وی مہنگا کیتا کہ سستا کیتا؟ خربوزہ مناسب ہی ہے، تقریباً مناسب۔ 1000 روپے دھڑی تے کہہ رہے نیں۔ ہاں جی، صحیح کہہ رہے ہیں۔ ایتھے پچھے میں پتہ کر کے۔ ایتھے 150 روپے ڈسکاؤنٹ ہے گا، چیک کراؤ خربوزہ ذرا دیکھو۔ ہاں، کنے دی دھڑی؟ 800، لا، 200 گھٹ۔ ہاں۔ ایتھے غلطی میری نہیں، خربوزہ وی انشاءاللہ مٹھا ہوئے گا۔ ایہہ 500 روپے دا دھڑی ہے۔ ایہہ چھوٹا۔ اوہ تاں چلو محبت ہے نا، اوہ تاں محبت ہے۔ چھوٹا لگایا، ایہہ 600 روپے دھڑی ہے۔ ایہہ تاں چھوٹا ہے۔ میرے خیال نال روزے توں پہلے پہلے چیزاں بہت مہنگیاں ہو رہیاں۔ اجے ریٹ تقریباً اوپر جان گے۔ اتے جان گے، 7-8 روزیاں تک بس۔ جی، ہاں جی، بالکل۔ ٹھیک ہے۔ اچھا، ایہہ ویکھ لو۔ چھوٹے بھائی، 1000 والی وی آ گئی ہے۔ مل گیا 1000 والا۔ ہاں، مل گیا 1000 والا۔ 1000 روپے دھڑی وی ہے، 200 دا کلو۔ میں کہیا کھجوراں دا جیہڑا ریٹ ہے نا، اوہ کوئی تھوڑا تھوڑا جیہڑا نا، اوہ ہلدا جلدا پیا۔ اوہ تھوڑا تھوڑا اتے جا رہیا ہے، لیکن اج رش بہت ہے، بہت زیادہ رش، انتہا دا رش ہے نا جیہڑا، اج بہت زیادہ ہی رش ہیگا۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج کل جیہڑا نا زور ہے سٹرابیری دا، جیہڑا نا اس ٹائم آہستہ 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 جیہڑا نا زور پیندا جا رہیا ہے۔ تقریباً سارے سودیاں دا زور پیندا جا رہیا ہے، کیونکہ جیہڑے اگے سودے جیہڑے نا سٹوراں چ ہیگے سی نا، اوہ وی آہستہ آہستہ جیہڑا نا اوہ باہر کڈھے جاندے۔ لیکن ریٹ پچھنے آں کہ ریٹ کی ہے۔ اصل گل ہے کہ ریٹ the جیہڑا نا، کہ ریٹ the وی پتہ لگنا چاہیدا کہ سٹرابیری کی ریٹ ہے، ٹھیک ہے۔ السلام علیکم جی۔ میں کہیا سر کی حال ہے؟ میں کہیا سر کی ریٹ کلو شلو؟ سر جی، سٹرابیری ساڈے کول دو قسم دی پئی۔ عبداللہ آ جا۔ اک ایہہ ہیگی اے، 500 روپے کلو مل جائے گی، اک تھلے ہیگی، اوہ دکھاؤ اپنے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ 550 روپے کلو مل جائے گی۔ اچھا، 500، 550، دو ریٹ ہیں۔ ٹھیک ہے نا؟ عبداللہ صاحب دے رہے نیں آن لائن تہاڈے کول؟ الحمدللہ جی، الحمدللہ۔ ہور عبداللہ کی حال ہے؟ ٹھیک ہے، خوش؟ دیکھو جی، اک میرا دوست جیہڑا نا ساہیوال دا مینوں فون کردا، بھائی جان، ایہہ بندہ ہے جیہڑا تہاڈا، جنہاں اسی تہانوں نمبر دے رہے ہاں نا، ایہہ بندہ ہے، تے اس بندے دا خیال کرنا، ایندا نمبر میں انشاءاللہ تہاڈے کول پہنچا دیاں گا۔ تے تسی فیر انہاں دے نال خود آپ گل کر لو۔ باقی انشاءاللہ ویکھو نا، مال the routine جیہڑا نا، اس ٹائم امپورٹڈ مال وی جیہڑا ہے، دوسرا مال وی ہے، سارے مال جنے وی ہن نا تقریباً، اوہ بڑے زبردست اس ٹائم روٹین دے مطابق چلدے پئے۔ باقی کوشش کرنے آں کہ ہور سودیاں دا وی ریٹ the پتہ کرنے آں۔ اگے رس پری ہے، رس پری the rate پچھنے آں کہ رس کتھے گیا لالا؟ رس پری دا کی ریٹ ہے سر؟ سر جی، رس پری the rate کی ہے؟ ہیں؟ بندے نیں؟ اچھا، اچھا، اچھا۔ میں کہیا سر، رس پری دا کی ریٹ ہے؟ 400 روپے۔ ایہہ ڈبہ سر ہو جاندا کلو کہ ادھا کلو دا ہونا؟ ایہہ تقریباً ادھا کلو۔ ادھا کلو۔ اچھا، پورا ادھا کلو۔ ہیں؟ آ لالا، لالا وچ نمبر۔ دیکھو جی، ایہہ ہے عبداللہ بھائی جیہڑا آن لائن دے رہے نیں نا سامان، ٹھیک ہے۔ ایہہ تقریباً ایہہ پورے لاہور وچ جیہڑا نا سپلائی دیندا ہے آن لائن دی۔ انشاءاللہ نمبر ایندا وچ لوانے آں، کسے نے وی آرڈر کرنا ہووے نا آن لائن، انشاءاللہ انہاں نوں آرڈر کر سکدا۔ اور سر کی حال، ٹھیک ہو، خوش ہو؟ کیسا کم جا رہا ہے؟ ٹھیک ہے۔ اچھا، کی پیغام ہے سر تہاڈا اج؟ ہاں، تو یہی آپ کو پتہ ہے، رمضان ہے، رمضان شریف کی وجہ سے کچھ چیزیں ایسی ہوتی ہیں جو مہنگی ہو جاتی ہیں، جیسے کیلا ہے، کیلے کا ریٹ تو بہت ہائی کوالٹی ہو جاتا ہے رمضان میں۔ تو انشاءاللہ اسٹرابیری ہے جو اس کا آہستہ آہستہ نیچے آ جائے گا ریٹ اس کا، ٹھیک ہے۔ تو جس بھائی کو ہوم ڈلیوری چاہیے، انشاءاللہ پورے لاہور میں دیں گے ہم، ٹھیک ہے۔ تو ہم دے بھی رہے ہیں تقریباً پچھلے 1.5 سال سے۔ ہاں، ہاں۔ اور جس بھائی کو چاہیے تو نمبر لے لیں میرا، 03289805160، محمد عبداللہ۔ اور ٹھیک ہو؟ ماشاءاللہ، ایتھے بولی ہو رہی بیراں دی، بیراں دی بولی جیہڑا نا اس ٹائم ہو رہی ہے، ٹھیک ہے۔ ایہہ جنے وی پئے نا، تقریباً سارے بیر ہی پئے، توڑو توڑ، توڑو توڑ جیہڑا نا ویکھو، جنا وی ہے نا بیر ہی پیا۔ ایہہ بیراں دی بولی جیہڑا نا ایتھے، بیراں دی بولی، بیراں دی بولی ہوندی ہے۔ بیراں دی بولی ہوندی ہے تے بیر مہنگے وکدے نیں۔ اچھا، کی ٹائم بیراں دی بولی کی ٹائم شروع ہوندی ہے؟ 10 وجے شروع ہوندی ہے بیراں دی۔ اچھا، 10 وجے بیلی، 10 وجے ایہہ بیراں دی بولی شروع ہوندی۔ اڈا نمبر؟ اڈا نمبر 33۔ اڈا نمبر 33۔ ماشاءاللہ بھائی۔ ویڈیو بن گئی ہے بھائی، ویڈیو بن گئی ہے۔ اج میں پنڈ جا رہیا۔ جاؤ، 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 جاؤ پنڈ۔ ماشاءاللہ۔ اسلم ولاگ 3 وی تے اسلم گرین لائف وی۔ اسلم ولاگ 3 وی۔ ہاں۔ ماشاءاللہ۔ اڈا نمبر کی دساں اوہناں نوں؟ اڈا نمبر 33؟ چاچا۔ اللہ 26 کروڑ روپے دے۔ سارے انشاءاللہ۔ 16، 17، 18، 19، 2، 21، 21، 22، 22، 22، 2200، 2200، 2200، 2300، 2300، 2300، 2400، 2400، 2500، 2500، 2500، سعید مرید کے 2600۔ مجھے ادھر بس صحیح لگے نا۔ میں کہیا سر جی، کنے دی پیٹی؟ کنے دی پیٹی؟ 1100 روپے۔ 80 دانہ؟ 60 دانہ۔ 60 دانہ، 1100 روپے دی 60 دانہ ایس ٹائم۔ یعنی کہ جیہڑا ایہہ کالا مالٹا نا، کالا مالٹا تھوڑا جیہا دوسرے مالٹے نالوں زیادہ مہنگا اے۔ اگے موسمی آ گئی، موسمی دا وی ریٹ کوئی۔ سر، السلام علیکم۔ سر، موسمی کنے دانہ اے؟ 100، 80، 60، 48۔ سر، ایہدا وی کوئی فرق ریٹ خاص موسمی دا خیر پیا تاں نہیں ریٹ، پر تساڈے، چلو تسی دس دیو کہ خاص فرق پیا کہ کوئی نہیں؟ نہیں، بس زیادہ نہیں ہے، تقریباً 50 روپے کا۔ ایہہ کہ موسمی والے زیادہ نہیں خسارے چ گئے؟ بہت زیادہ۔ سٹارٹنگ کنے، میرے خیال نال 4 مہینے توں اتے ہو گئے چلدے نوں۔ موسمی اجے اوویں دی اوویں، تے ریٹ کی اے؟ 6 مہینے ہو گئے بھائی۔ چلو سر، تہاڈی گل کر لینے، 6 مہینے ہو گئے، میں غلط کہہ دتا ہونا۔ پر ریٹ نہیں گیا۔ چلو ٹھیک اے، چلو ٹھیک اے۔ او سر، میرے دسنے چ غلطی ہو گئی ہونی۔ ہاں جی۔ بوٹے نوں لگے۔ ہور بھا رمضان، کی حال چال؟ ٹھیک، خوش؟ نہیں، ایہو ای 4 کو مہینے ہو گئے، 4، مطلب اینا جیہڑا نا، اینا ای ٹائم ہویا اے کہ اینا زیادہ نہیں ہویا۔ لوک جیہڑے نا زیادہ کھجور والی سائیڈ نے جیہڑا نا اوہ لوکاں دا رجحان اے کہ کھجور خرید لئیے، ہور کوئی چیز لبھے نہ لبھے، یا سبزیاں سانبھ کے رکھ لئیے، کیونکہ فیر لبھنیاں نہیں سبزیاں۔ نہیں، ہر چیز اللہ دا شکر اے منڈی چ وادھو آندی، بھاویں جیہو جیہے وی دن ہوون نا، لیکن منڈی چلدی رہندی ہوندی، منڈی بند نہیں ہوندی ہوندی، 12 مہینے 30 دن چلدی ہوندی۔ کئی لوکاں نے جیہڑا نا فیر اینے اینے سانبھ کے رکھ لیندے نیں، وچ خراب ہون لگ پیندے نیں۔ فائدہ کوئی نہیں خراب کرن نال۔ نہیں، سکون نال کھاؤ تے اللہ سوہنا خیر کرسی دا۔ سر، کی حال اے؟ ٹھیک ہو؟ میں کہیا سر، بیج والا اے؟ چٹا مردانہ، ایندا کی ریٹ اے سر؟ 8000 دی، گھٹ توں گھٹ 7500 تک۔ تے بیج توں بغیر؟ اج نہیں آیا، کیونکہ ایہہ وی بڑا مہنگا، ایہہ وی ہن چنگا جیہڑا 1000 نوں پے رہیا۔ ایہہ 4000 روپے دھڑی دے رہے۔ ہاں، 800 نوں پے گیا۔ ایہہ فیر تھلے 2500، 2600۔ ہاں جی، ایہہ ویکھو نا، ایہہ ریٹ اے ایس ٹائم جیہڑا جا رہیا نا روٹین دے مطابق، اوہ اسی انشاءاللہ تہانوں نالو نال ہر چیز دا دسدے جاندے۔